کیا پتہ ایڈے ودے یا ایڈے ودے حضرت جبریل علیہ السلام کی میں جلدی پہنچے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے جبریل اللہ دا نورانی فرشتہ ہی عزت والا فرشتہ ہی دساں کدے ہی جو اللہ کی پیغام دیتے اوکھا بھی تھئی کدے آدھے بیٹا سونا 4 موقع ہیں جنہیں تے میں تھوڑا جا پریشان سہی کے ڈھے موقع سہی جڑا دشمن ابراہیم علیہ السلام کو چکھے وچ سٹیں دے پہن رسا کٹیں دے پہن عرش والے حکم میں گھلے دے پہن جبریلا میرا نبی چکھے وچ باغ چاوے جبریل تخت جنتی پہلے بچھاوے میرا کریمہ ایڈو رسا کٹے نے ایڈو میں ٹریاں بھائیت باغ پجے تخت پہلے بچھاوے فرمائنے دوجھا کے دھمو کہا آدھے سیاں جڑا رب دی رضا دی خاطر حضرت ابراہیم نبی اپنے پتر اسماعیل نبی دی گردن تے چھرا پیا چلیں دا چھرا گردن تے رکھی بیٹھے عرش والا پیا فرمیں دا جبریل ہمت دکھاوی جنتی جو تم باچاتے جاوی اسماعیل دے گلے تے چھری نہ وہے پہلے تم باون سماوی میرا کریمہ گلے تے رکھی بیٹھے چھری چوکھی دیر تھی یہ چلاوندی وہ چھری بعد چلائی بیٹھا حضرت جبریل تم باپا ہے سمائی بیٹھا سبحان اللہ فرمائے تری جا کے ڈھابو کھائی آدھے میرا کریمہ جب حضرت یوسف نبی کو بھیرا پھوت پہ سپے دے ہر اتوں پہ گرے دے ہن عرش والے کریم میں حکم پہ دے ہن جبریلا میرا یوسف نبی کھوچ باد چاوے پہلے جبریل چمکی تخت من بچھاوے آدھے میرا کریمہ جب حکم دیتے اللہ صحیح خودی پہلی ہسی ٹپیا ویندہ لیکن پانی تک بادچ پڑھنے میرے پر پہلے بچ گئے تخت پہلے بچ گئے فرمائنے اچھا چوتھا موقع کے رہا آدھے میرا کریمہ یاد کرو جب احد دے میدان چو دشمنے پتھر مارے دند مبارک شہید تھے خون مبارک اڑھے اپنی چادر تے خون لے دا ہمیں ایک قطرہ دھرتی تے ونجن نہ دے دا ہمیں شہید چونڈ پھر ونجن دے دے خون فرمانے دے میں دا خون قطرہ بھی دھرتی تے ویسے قیامت تئی دھرتی آبادی نہ دے سے پھل نہ دے سے میں آکھم خون گراونا نی مخلوق دکھا کراونا نی آدھے محبوبہ جائے ملے خون نکتا اللہ سے فرمائے جبریل خون نہ قطرہ